سامعین و ناظرین، اب آپ کے سامنے جو شخصیت اپنا کلام پیش کریں گی، ان کا ہلکا سا تعارف کرا دوں۔ وہ بین الاقوامی لیول پہ پنجابی کبڈی کے کمنٹیٹر ہیں اور ان کی بس سب سے بڑی شناخت جو ہے نا، وہ پنجابی کلچر ہے۔ اس حوالے سے یہ اتنے آگے ہیں کہ ان کی زندگی کے تین شعبے ہیں۔ ایک ہے کاروباری، یہ زرگر ہیں، سونے کا کاروبار کرتے ہیں، اور دوسرا ہے کہ یہ مٹی کے برتن بناتے ہیں، نام کی لاج بھی رکھنی ہے، وہ بھی بناتے ہیں۔ پھر تیسرا کام جو ہے ان کا، یہ دو بڑے اہم کام ہیں۔ تیسرا کام پہ اس قدر ڈیووٹڈ ہیں، میں عینی شاہد ہوں کہ اگر کوئی کہتے ہیں جی کل بنوں میں ایک گھوڑوں کی دوڑ ہے، تو دونوں کام بند کر چل جائیں۔ یہ ڈیووٹڈ ہیں۔ پنجابی ثقافت کا صحیح چہرہ اور کہیں نظر آتا ہے تو وہ اصغر پہلوان رحمانی کی صورت میں موجود ہے۔ ان کی جو کتاب بھی چھپی ہوئی ہے، صفتاں رب رسول دیاں، کتاب چھپی ہوئی ہے، وہ ظاہر نام سے ظاہر ہے کتاب کیسی ہوگی، نعت ہے، حمد ہے۔ یہ پھر ایک اور ان کی خوبی ہے کہ مختلف واقعات، اسلامی واقعات جو ہیں، ان کو منظوم کرنے میں بھی خاصی مہارت رکھتے ہیں۔ تو جی یہ کام یہ بھی انہوں نے شروع کیا ہوا ہے۔ اس میں بھی بنیادی مقصد، بنیادی فلسفہ پنجابی ثقافت کو پیش منظر پہ لانا ہے، عوام تک پہنچانا ہے۔ اور ایک اور میں ان کی ایک خوبی بتا دوں، شاید یہ بھول گئے ہوں، کہ جب یہ اسٹیج پہ اپنی خاص لے میں پنجاب کے حوالے سے کلام سناتے ہیں تو مرد تو مرد، بوڑھیاں تو بوڑھیاں، جوان بھی بھنگڑا ڈال رہی ہوتی ہیں۔ انہی کلمات کے ساتھ میں اصغر پہلوان رحمانی سے درخواست گزار ہوں کہ وہ اپنا کلام پیش کریں۔ بہت شکریہ، بہت مہربانی جان کاشمیری صاحب۔ بے شک ساڈے ملک پاکستان دا، بلکہ دنیا دا اردو ادب، پنجابی ادب دا بہت وڈا سرمایہ، بہت وڈا ناں، ساڈے گوجرانوالے دا مان تران۔ مینوں اس گل دی خوشی اے کہ اوہ رحمانی نیوز دے وچ ایڈے ایڈے وڈے شاعراں نوں دعوت دیندے نیں۔ اور میں کدی ٹی وی دے وچ جنہاں نوں دیکھنا، اوہ ساڈے سٹوڈیو دے وچ آؤندے نیں۔ میں سب نوں جی آیاں نوں آکھنے اور جان کاشمیری صاحب ہمیشہ ساڈے دل وچ وسدے نیں، انہاں دا بہت زیادہ شکریہ۔ کیونکہ مینوں پنجابی کلچر دا، جیویں انہاں نے کہیا، بہت زیادہ شوق ہے، پنجاب دیاں صفتاں کرن دا یا پنجابی کلچر دے حوالے نال جاننا، ویکھنا، اوہنوں گل کرنی۔ تے ایڈا اچھا شاعر نہیں، کیونکہ تہاڈے جیہاں لوکاں دے کول بیٹھ کے کجھ نہ کجھ، آہندے نیں، کھکھڑی توں کھکھڑی ویکھ کے تے رنگ پھڑ لیندی اے۔ تے پورا نہیں پھڑدا۔ نہیں، اوہ پنجابی جے بولاں تے کھکھڑی آکھاں گے نا جی۔ بہت سوہنے، بہت سوہنے۔ جان کشمیری صاحب تے میرے استاد محترم حاجی معراج دین ڈوگر صاحب، میں اکثر لکھ کے تے انہاں نوں فون کرنا، "استاد جی، ایہہ میں جیہڑا نا ایہہ کلام لکھیا پنجاب دیاں صفتاں تے۔" اوہ فیر آہندے نیں، "بیٹا، ایہنوں لفظ نوں ایں ٹھیک کر لے۔" تے اک نواں کلام بالکل حالی اوہ کسے نے وی نہیں سنیا، اوہنوں اسی ریکارڈ کرنا اور ان شاء اللہ تعالیٰ 21 فروری جدوں ماں بولی دا دیہاڑ ہووے گا، ان شاء اللہ اوتھے اسی اوہنوں پوری دنیا چ ریلیز کراں گے۔ اور مینوں امید ہے کہ پنجاب دیاں اوہ گلاں باتاں جیہڑیاں نیں اوہ اس کلام دے وچ پسند آؤن گیاں، کجھ میریاں، کجھ میرے استاد محترم دیاں، کیونکہ ایہدے وچ ساڈے میرے استاد محترم حاجی معراج دین دا وی ناں ہے اور میرا وی ہے۔ تے بہت شکریہ جی۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب، جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ بیاس راوی تے ستلج جہلم وگدا جتھے چناب۔ بیاس راوی تے ستلج جہلم وگدا جتھے چناب۔ خوشحالی پئی دسے ایتھے، کسے گلوں نہیں تنگی۔ ایہہ دھرتی جے چڑیا سونے دی، کہہ گئے لوک فرنگی۔ خوشحالی پئی دسے ایتھے، کسے گلوں نہیں تنگی۔ ایہہ دھرتی جے چڑیا سونے دی، کہہ گئے لوک فرنگی۔ چمبا مروا موتیا ایتھے کھڑیا دسے گلاب۔ ساڈا سوہنا دیس پنجاب۔ ان اناج دی تھوڑ نہ کوئی، دسدے بھرے پڑولے۔ کنک کماد مکئی تے مونجی، وافر ہوون چھولے۔ ان اناج دی تھوڑ نہ کوئی، دسدے پرے پڑولے۔ کنک، کماد، مکئی تے مونجی، وافر ہوون چھولے۔ ملاں نے رنگ لائے ایتھے، لائے بے حساب۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ ماجھا، دوآبہ، مالوہ چڑھدے لیندے پاسے باراں۔ اکو جیہا وسیبا ساڈا، سانجھیاں سوچ وچاراں۔ ماجھا، دوآبہ، مالوہ چڑھدے لیندے پاسے باراں۔ واہ۔ اکو جیہا وسیبا ساڈا، سانجھیاں سوچ وچاراں۔ اک دوجے نوں ویکھن لئی اسیں رہنے آں بے تاب۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ چڑھدا ہووے لہندا ہووے وانگ بھراواں رہندے۔ واہ۔ ماس نہواں توں وکھ نیں اصغر ڈوگر ورگے کہندے۔ واہ، واہ۔ چڑھدا ہووے لہندا ہووے وانگ بھراواں رہندے۔ واہ۔ ماس نہواں توں وکھ نیں اصغر ڈوگر ورگے کہندے۔ ایہہ دھرتی جے جنت ورگی، سن لو تسیں جناب۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ بیاس، راوی تے ستلج، جہلم وگدا جتھے چناب۔ واہ واہ، کیا کہنے۔ واہ جی واہ، واہ۔ بہت اچھے، کیا کہنے۔